السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو بئی سوہنیو، دیکھ لو، بڑی ٹھنڈی صبح وے، اینی سردی پئی لگدی اے۔ تسیں کہوو گے تے مت وج گئی اے تہاڈی کہ تسیں اینی سردی چ باہر نکل آئے او۔ پورا دھند دا راج اے اور ہلکی ہلکی بارش، بلکہ بارش ہو کے ہٹی اے، لیکن ہلے وی ہلکی ہلکی ہو رہی اے، بہت ہلکی جیہی پھوار پے رہی اے۔ بس میں وی تہانوں دکھان واسطے نکل آئی اور بس اک چکر لان واسطے، کیونکہ اندر اسیں بیٹھے رہنے آں نا، تے فیر اوہی ہیٹنگ چلدی اے اور سارا دن ساڈا اندر ہی اسیں تڑے رہنے آں۔ تے تھوڑا جیہا فریش ایئر لین واسطے، تھوڑا جیہا خوبصورتی دیکھن واسطے، چاہے پتے جھڑ گئے نیں، چاہے ایہہ کی کہندے نیں بوٹے جیہڑے نیں ایہہ وچارے مر گئے نیں، پر فیر وی قدرت دا حسن تے تہانوں نظر آندا ہی اے نا۔ اندر تسیں اوہناں مخصوص صوفے تے اور مخصوص چیزاں تے بیٹھ کے تھک جاندے او۔ تے میں بس نکل آئی کیونکہ کم کاج شروع کرنا سی۔ اج کچن چ کافی کھلارا میرے پیا وے، لیکن دیکھ لو، پتے جیہڑے نیں کنے زیادہ ہر جگہ تہانوں اج کل نا یو کے چ تسیں کتے وی نکلو گے نا، تہانوں پتے نظر آ رہے نیں، بالکل پتے ہی پتے نظر آن گے۔ اور اوہ سامنے بوٹے تے وی دیکھو، بہت گھٹ پتے رہ گئے نیں۔ تے چلو بئی میں چلنی آں، پھوار پے رہی اے منہ دے اپر تے کی کہندے نیں، ٹھنڈک دا خاصا احساس ہو رہیا وے۔ تے شیڈ دے اپروں وی پانی جیہڑا ٹپ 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 پیا ڈگدا وے۔ تے چلو اسیں چلنے آں، کم شروع کرنے آں اندر چل کے۔ صبح صبح the time اے، ناشتے توں سارے فارغ ہو گئے آں۔ ایہہ جیہڑے چنے نا، بھجے چنے، بھجے چنے اسیں منگانے آں۔ فیر ایہہ وے کہ میرے ہسبینڈ وی کھاندے نیں، اوہناں نوں شوگر اے نا، تے اوہ فیر جدوں کدی بھکھ تھوڑی بہت لگے تے کھا لیندے نیں۔ تے میرے وی بچپن دی حسین یاد ایہدے نال بڑی وابستہ وے جی، بھجیاں چنیاں دے نال۔ تے اسیں وی بھجے چنے بڑے شوق نال کھانے آں۔ تے پیکٹ میں کھولیا سی ایہہ والا، تے میں سوچیا کہ جے تھوڑا جیہا باہر چھنڈ کے جیہڑے ایکسٹرا فیر آندے نا چھلکے اترے ہوئے نیں، اوہ میں باہر ذرا کو نا کر دینی آں۔ پہلے تے زمانے چ چھج ہوندا سی، لوک چھج دے نال کردے سن۔ ہن چھج تے ساڈے کول نہیں اے، اسیں پرات نال ہی چھٹ لینے آں ایہنوں۔ ایتھے پکن لگی اے جی ساڈی آلو انڈے دی بھجیا۔ آلو انڈے بنن لگے نیں اج۔ میں کٹنگ کر کے رکھی اے تے ہن میں ہانڈی نال چڑھاواں گی۔ ایہہ دیکھ لو جی، آلو انڈے کی بھجیا کا سامان ہے۔ اور ایتھے جیہڑا وے نا، آہ دیکھ لو، ایہہ چکن نوں میں مسالہ لا کے اوس دن رکھیا سی بنان واسطے، پر رافع ہاؤس توں فیر دعوت آ گئی، اسیں اوتھے چلے گئے۔ ایہہ فریج وچ پیا، میں آکھیا ہن خراب ہی نہ ہو جائے، اج ایہنوں بنا لئیے کہ پیشتر اس کے کہ ایہہ وچارا خراب ہو جاوے۔ تے آ جاؤ، کہندے نیں یادوں کی بارات ہوندی اے تہاڈی زندگی وچ، تے بڑی ہوندا کہ یادوں کی بارات نکلی ہے آج دل کے دوارے۔ تے یادوں کی بارات تے ہوندی اے، پر ساڈے گھر تے اج کھانیاں دی برات اتری ہوئی اے، کھانوں کی بارات۔ ایہہ اوہدے لئی میں پیاز کٹیا وے، ایہہ تھوڑی جیہی بند گوبھی فریج وچ پئی سی، میں کٹنگ کر کے رکھ دتی اے کہ کل اسیں اوہنوں بنا لاں گے۔ چلو کھلارا پیا ہی سی تے میں کہیا ایہنوں میں کٹ دینی آں۔ تے باقی ایہہ جے سوہنے سوہنے ساڈے آ گئے نیں جی، کی ایہنوں کہندے نیں، کیکراس۔ کیکراس اسیں ڈبے دے وچ پا کے ایہنوں ٹیبل تے رکھ دیواں گے۔ اج خاصا میرے کچن وچ آج بہت کام ہے، اینے کم کھلرے ہوئے نا میرے اج، بہت زیادہ جیہڑا نا کم چھوٹے چھوٹے بظاہر جیہڑے نظر نہیں آندے تہانوں، بہت وڈے وڈے کم تے تہانوں نظر آ جاندے نیں، لیکن چھوٹے چھوٹے اس طرح دے کم کہ میں ایہہ جیہڑے نیں چنے چھٹنے نیں اور فیر ایہہ چیزاں پانیاں نیں، کچھ جیہڑا کرنا اے نا، خاصا کم اے۔ پر ایہہ وے کہ چلو زندگی دے نال تے سارے دھندے چلدے نیں۔ جد تک انسان زندہ وے نا، ایہہ تے اف چندا، ایہہ تیرا دھندا، تے چندا دے نال دھندا تے ہوندا ہی رہندا کہ چندا جیہڑی وچاری ایہنے کم کرنا ہی کرنا اے۔ تے ایہہ لو جی، چندا نے ایہہ تے کر لیا وے، ایہنوں نپٹا لیا وے۔ اسیں ایہنوں بند کر دینے آں۔ چنے وی اسیں باہر جا کے چھاڑنے آں چنے۔ تھوڑی جیہی باہر نا بارش ہو رہی اے تے میں اس توں رک گئی ساں کہ تھوڑا برسات رک جاوے، ورنہ چ اوہ نہ ہو جاوے۔ تے چلو جی، اسیں نال تہانوں دکھانے آں ہور کی اے۔ ایہہ میں بھجیا واسطے رکھیا وے۔ تے ایہہ جی ساڈی اوس میں دال بنائی سی جیہڑی ثابت مونگ، اوہ پئی اے۔ ایہہ رافع ہاؤس توں بریانی آئی سی اوس دن، اوہ تھوڑی جیہی بریانی پئی اے۔ تے میں کہیا بھئی اج تے سارے کھانے جیہڑے نا، ایہناں نوں ختم کریے۔ تدے تے میں تہانوں کہہ رہی ہاں، اج کھانیاں دی برات اتری ہوئی اے۔ ایہہ نمکین سوئیاں بنائیاں سن میں اپنے ہسبینڈ واسطے، تھوڑیاں جیہیاں پئیاں نیں، میں کہیا چلو اوہناں نوں گرم کر کے دے داں گی۔ تے اس طرح جیہڑا جی اسیں اج بڑے الجھا ہوا ہوں میں، آج بہت زیادہ کاموں میں الجھے ہوئے ہیں۔ مشین چ میں لا دتے نیں برتن تے اسی ہن ایہہ چ ٹیبلٹ پا کے نا تے ایہنوں تے آن کر دیواں گے تاکہ بھئی چل ایہہ بھانڈے تے ساڈے دھلن نا۔ تے باقی ہلے میرا ایہہ صاف کرن والا رہندا وے، تھوڑا جیہا کم میرا باقی سی تے میں فیر ایہنوں سارے نوں صاف کراں گی۔ تے چلو جی، اسی نال تھوڑی جیہی اپنی گپ شپ کرنے آں تے نال چڑھا دینے آں اپنی ہانڈی۔ چکن میں پا دیواں گی ایہدے وچ، بس چکن تھوڑا سمجھو ہلکا جیہا میں آئل پاواں گی اور اپنے سٹیم وچ ہی تھوڑا جیہا گل جائے گا۔ نمک، مرچ اور لیمو لا کے میں رکھیا ہویا سی اس چکن نوں۔ تے چلو جی، بہت تھوڑا جیہا اسی آئل پاواں گے تے اسی ایہدے وچ ہی چڑھا دینے آں کہ اج اینے سارے کھانے نیں نا، اسی ایہہ سارے مکانے نیں، بس ایہہ کھانے اسی مکانے نیں۔ تے لو جی، ایہنوں وی اسی ابال لینے آں تے اسی نال ایہدے وچ وی آئل پا دینے آں۔ میں کہہ رہی ہاں، میں کچن دا پورا کم نبیڑ دواں نا سارا، کہ بہت اج کم کھلریا، اندر وی چھوٹے چھوٹے کم نیں۔ تے فیر میں جیہڑا نا صفائی کراں گی، کہ فیر نیچے چھوٹا، کنی وی احتیاط نہ کرو، نیچے تھوڑا جیہا تے اوہ گر ہی جاندا وے۔ تے لو جی، اسی چلھا بال لیا وے، ایہدے نیچے وی چلھا بال لیا تے ایہدے نیچے وی چلھا بال لیا۔ بتی بال کے بنرے اتے رکھنی آں، بتی بال کے بنرے اتے رکھنی آں، گلی بھل نہ جاوے نی چن میرا، ہائے نی بتی بال کے بنرے اتے رکھنی آں۔ تے چلو جی، بتی بال کے بنرے اتے رکھنی آں۔ تے ایہہ اسی ایہنوں پا دتا تے بس ہلکے ہلکے ایہہ چکن اپنا ہی پانی چھڈے گا نا، اوہدے وچ گل جائے گا۔ ایہنوں بہت زیادہ سانوں گلان دی ضرورت نہیں پینی۔ تھوڑا جیہا میں ڈھک داں گی اور اپنے ہی پانی چ گل جائے گا۔ چلو جی، اسی بھجیا دی تیاری کرنے آں۔ آلو دی بھجیا بڑی آسانی دے نال بن جاندی اے اور بڑی پسند کیتی جاندی اے۔ زیادہ تر گھراں وچ نا، مطلب صبح ناشتے وچ وی آلو بنا کے کھا سکدے ہو، شام نوں وی۔ اور نایاب زمانیاں چ تے آلو بڑے پسندیدہ ہوندے سن۔ اور آلو انڈے دی بھجیا تے بہت ہی زبردست بندی اے نا، بہت مزے دی لگدی اے۔ اج میں آلو انڈے دی بنا رہی ہاں۔ بس ایہدے وچ میں پیاز پا دتے نیں۔ اسی آئل دے وچ تھوڑا جیہا اسی ایہنوں ہلاواں چلاواں گے تے فیر اس توں بعد اسی باقی چیزاں چ شامل کراں گے۔ پیاز ساڈے جیہڑے نا خاصی حد تک جیہڑے نا گلابی ہو چکے نیں، ہلکا جیہا اوہناں تے کلر آ گیا وے۔ تے اسی ہن بہت زیادہ گولڈن تے نہیں کرنا اے، بس اس کنڈیشن وچ اسی فیر ایہدے وچ ٹماٹر، آلو اور ہری مرچ میں شامل کر دیاں۔ تے کنی کلرفل پئی لگدی اے، اینا اچھا لگدا پیا گرین اور ریڈ دا جیہڑا اے نا کمبینیشن، بڑا چنگا پیا لگدا۔ مینوں دیگچا چک کے دکھانا پے رہیا وے، کیونکہ اوہدا اینگل نہیں پیا صحیح بندا۔ تے کل تہاڈے ساریاں دے میں کمنٹ پڑھ رہی ساں، تے ساریاں دی محبتاں دا بڑا شکریہ کہ تسی، عظمیٰ، شبیر حسین صاحب، ساریاں نے میرے، اور سارے، شیل، ہرپریت کور۔ ایہہ دیکھ لو جی، ایہہ نمک جا رہیا وے ایہدے وچ۔ کہ تسی جیہڑا وے نا ساریاں نے میرے والد صاحب دے نال بڑیاں دعاواں کیتیاں اور اوہناں دے مغفرت لئی اور اوہناں دے درجات دی بلندی لئی۔ ہلدی پا دتی اے اور لال مرچ جا رہی اے، ہری مرچ وی گئی اے۔ تے بھئی سوہنیو سجنو، کہ مرچ اپنے، نمک مرچ تسی اپنے حساب نال پانا وے نا، تسی میرے حساب نال پا دیو تے بعد وچ فیر کہو کہ بھئی تسی سانوں دسیا ہی نہیں، کیونکہ میں تھوڑا جیہا چٹپٹی بنانی آں، بہت زیادہ تے نہیں چٹپٹی، لیکن تھوڑا جیہا ہوندا اے، کیونکہ انڈے وی ایہدے وچ چلے جانے نیں نا، اس توں تھوڑا جیہا اسی ایہنوں چٹپٹا بنانے آں۔ تے لو بھئی، ساڈے ایہہ سارے ہو گئے۔ تہاڈے ساریاں دی میں محبتاں دا شکریہ ادا کرنی آں۔ دیکھ لو بھئی۔ اچھا، کلر وی اچھا لگ رہیا وے تے نال ایہدی خوشبو وی بڑی اچھی آ رہی اے۔ تے چلو جی، اسی ایہنوں بالکل ہلکی اگ تے ایہنوں کر دینے آں تاکہ تھوڑا جیہا ایہہ ہووے تے اونی اسی اپنا چکن وی دیکھنے آں کہ چکن نے وی جی پانی تھوڑا چھڈیا وے اور ایہنوں اک دفعہ اسی ہلا دیواں گے۔ ایہہ دیکھ لو، چکن نوں وی اسی ہلا رہے آں اپنے نوں۔ پتا نئیں تہانوں نظر آ رہیا کہ نئیں آ رہیا۔ چلو میں چک کے دکھا دینی آں۔ ایہہ لو جی، چکن نے وی خاصا پانی چھڈ دتا اے اپنا، دیکھو، اور ایہدے وچ ایہنے گل جانا کیونکہ بون لیس چکن اے۔ اور بس ایہنوں تھوڑا جیہا نمک مرچ لا کے تھوڑا اسی اس طرح کیتا ہویا وے۔ تے چلو جی، اسی ایہنوں ڈھک دینے آں ہلکی اگ تے۔ تے ایدھر ساڈی سوہنی سوہنی بھجیا جیہڑی اے نا، آلو کی بھجیا، آہا ہا، زبردست کلر۔ ایہنوں اسی بند کر دینے آں تے اونی دیر چ اسی انڈے اپنے جیہڑے نا، پھینٹ لینے آں۔ انڈے اسی کڈھ لینے۔ انڈے تہاڈی وی اپنی مرضی اے، کچھ لوک زیادہ انڈا پسند کردے نیں، کچھ لوک ذرا گھٹ انڈے والی کھاندے نیں، لیکن ساڈے گھر زیادہ انڈے والی پسند کیتی جاندی اے، اس لئی میں چار انڈے تے ایہدے وچ شامل کراں گی۔ چار عدد انڈے اسی شامل کر لئے نیں۔ تھوڑا جیہا اس نوں پھینٹ لواں گے۔ اسی ڈھکن چک کے دیکھنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بڑی اچھی ساڈی خوشبو وی آ رہی اے اور زبردست کلر وی بڑا زبردست اے بھجیا دا نا۔ آلو دی بھاجی، آلو دی سبزی، جو وی تسی ایہنوں ناں دے دو، آلو کی بھجیا، بھجیا دے ناں تے زیادہ مشہور اے۔ لیکن چلو جی، ساڈے آلو تقریباً تیار ہو چکے نیں، کیونکہ بس دم چ ای تے گلانے ہوندے نیں۔ ایہہ کوئی پائے تے ہے نئیں کہ ایہناں نوں بہت لمبا چوڑا ایہناں تے چکر چلنا ہووے۔ تے لو بھئی، اسی جیہڑے انڈے پھینٹے سن نا، ایہہ تے شامل کر دینے آں۔ ایہنوں ذرا جیہا اسی چھڈ دیواں گے، فوراً اسی ہلاواں گے نئیں، تھوڑا جیہا ایہنوں ریسٹ دیواں گے۔ اس طرف اپنے چکن نوں وی دیکھ لینے آں۔ چکن وی دبا دب پیا گلدا وے اور اپنے ای پانی چ، دیکھو، میں کوئی پانی شامل نئیں کیتا۔ چکن نے، میں تھوڑی دیر ہلکی اگ کیتی سی نا، چکن اپنا ای پانی چھڈ دیندا اے اور اوہدے وچ ای ایہنے گل جانا وے۔ تے چلو جی، ایہہ وی اسی دیکھنے آں تے ایہنوں وی ذرا کو دیکھیا، ریسٹ دتا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن اسی ایہنوں چیک کرنے آں۔ ارمان ارمان کے ساتھ اس کو ہم جو ہے نا، اس کو تھوڑا سا ہلا دیں گے اور پھر تھوڑا جیہا چھڈ دیواں گے اسی۔ بتی بال کے بنرے اتے رکھنی آں، بتی بال کے بنرے اتے رکھنی آں، گلی بھل نہ جاوے نی چن میرا، ہائے نی بتی بال کے بنرے اتے رکھنی آں۔ ایہہ میں دھنیا وی میرا کٹیا پیا سی اور ادرک وی تھوڑی جیہی بچی ہوئی پئی سی۔ میں کہیا چلو اج ہور نئیں کٹدی، ایہنوں ای ختم کریے۔ تے ایہہ میں چمچ ایتھے رکھیا سی، تھوڑا جیہا دھنیا اوہنوں لگ گیا پچھوں، تے اوہ وچ شامل ہو چکیا، باقی اسی پاواں گے۔ اور بڑی اچھی جی ساڈی بھجیا زبردست خوشبوآں ماردی تیار ہو چکی اے۔ انڈا جیہڑا وے خاصی حد تک پک گیا اے۔ بس 1 منٹ ایہنوں ہور چھڈاں گے تاکہ اچھا جیہا پک جاوے اور فیر اسی چولہا بند کراں گے۔ لو جی، اسی چیک کرنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فائنلی، فائنلی ساڈی آلو دی بھجیا جیہڑی اے نا، اوہ تیار ہو چکی اے۔ ایہہ ساڈے کول تھوڑا جیہا ادرک اور پیاز سی، ہرا دھنیا کٹیا ہویا، تے اسی تھوڑی جیہی وچ ہری مرچ وی اے، تسی اپر شامل ایہنوں کر دوو، کرنا چاہو تے کر دوو، سوہنا لگدا وے اپر ہرا مسالہ پیا ہویا۔ لو بھئی دیکھ لو، لک ساڈی فائنل لک تیار ہو چکی اے۔ آلو کی بھجیا، آلو انڈے کی بھجیا، سوری، سوری، آلو انڈے کی بھجیا ساڈی تیار ہو چکی اے۔ چکن وی ساڈا تیار ہو گیا، پانی ایہدا بالکل خشک ہو گیا وے۔ سوچتا ہوں کہ میں کتنے معصوم تھے، سوچتا ہوں کہ وہ کتنے معصوم تھے، کیا سے کیا ہو گئے دیکھتے دیکھتے، سوچتا ہوں۔ تو بس دیکھتے ہی دیکھتے ساڈیاں ہانڈیاں دونوں تیار ہو گئیاں نیں۔ ایہہ میں اپنے واسطے چکن بنایا، کجھ آلو انڈے دی، اور کجھ اسیں جیہڑے باقی جیہڑے ساڈیاں چیزاں بچیاں ہوئیاں نیں نا، اج ایہناں دا بڑا حسین جیہا کمبینیشن کر کے نا تے کھاواں گے۔ نال چاول گرم کراں گے اپنے۔ جیہڑی بریانی بچ گئی سی تے اوہدے وچ بوٹی شوٹی تے کوئی ہے نہیں سی، تے اسیں کہیا چلو بھئی ایہنوں گرم کراں گے، نال ایہہ تھوڑا جیہا دال ہو جائے گی، نال تھوڑی سبزی ہو جائے گی، نال ہو جائے گا چکن، تے زبردست ساڈا جیہڑا نا پوری اک پلیٹ تیار ہو جائے گی۔ میں ہن ایہہ تہانوں دکھا وی دینی آں کر کے نا، تہانوں میں دکھا دینی آں کہ کس طرح اسیں جیہڑا کھانوں کی برسات سے ہم نے کیسا لطف اٹھایا ہے آج۔ زبردست کھانا ساڈا تیار ہو چکیا، الحمدللہ۔ اللہ پاک دا شکر اے کہ اسیں اوہدے وچ نواں وی شامل کر لیا اے تے اسیں اس دے دتے ہوئے رزق نوں ضائع ہون توں وی بچا لیا وے کہ دال اور چاول جیہڑے ساڈے پرانے پئے سن، اسیں اوہنوں وی یوز کر لیا۔ تھوڑی جیہی محنت کیتی، آلو انڈے دی بھجیا وی بن گئی تے نال اسیں چکن وی بنا لیا تے گرما گرم ساڈی ایہہ تیار اے۔ ہلے وی بچے ہوئے میرے کول تھوڑے چاول وی ہور ہیگے نیں، اور اگر مینوں ضرورت ہوئے گی تے میں لے لاں گی، لیکن مینوں لگ رہیا خاصا ہو جائے گا، میرے لئی کافی اے، تے اگر مینوں ضرورت ہوئے گی تے میں ہور گرم کر لاں گی۔ میں کھانا لے کے ٹیبل تے بیٹھ گئی آں۔ میں کہیا چلو بھئی گرما گرم اسیں کھانا کھانے آں۔ بڑا زبردست محنت کیتی اے اور محنت دا ہمیشہ جیہڑا نتیجہ اچھا ہی دیندا، صلہ اللہ تعالیٰ اچھا ہی دیندے نیں۔ صبح توں اٹھ کے تھوڑی تھوڑی محنت کرو، ایہہ کٹنا اے، اوہ کرنا اے، تے فیر چنگا چنگا کھانا کھان نوں مل جاندا وے۔ اج سردی بہت اے۔ میں تھوڑی جیہی سوچ رہی ساں کہ میں اج باہر جاواں، موسم ایسا سی کہ میں باہر دا اوتھے تک اگے تک چکر لا کے آواں، لیکن نہیں بھئی، ہن تے مسلسل صبح بارش سی، فیر پھوار، لیکن ہن پھوار توں تھوڑی تیز، پھوار توں تھوڑی تیز، پتہ نہیں فیر اوہ کی ہو جاندی، اوہ ہو گئی اے۔ تے باہر نکلن دا تے ہن جیہڑا نا زمانے ٹپدے جا رہے نیں۔ بس ہن تسیں اندر ہی اندر رہنا وے، جو پکانا وے، کھانا وے، اندر ہی بیٹھے رہوو۔ تے باہر جان والے زمانے اوہ چلے گئے۔ تے میں جدوں ایہہ بنایا اج کھانا تے جیہڑا کی کہندے نیں، بچیا ہویا کھانا استعمال کیتا تے اوہ نایاب زمانے فیر سانوں اس طرح ہی یاد آ جاندے نیں ہر گل توں کہ جدوں فریج دی سہولت نہیں ہوندی سی، فریج نہیں ہوندا سی گھراں وچ، ہے ہی نہیں سی فریج۔ تے اودوں کی کردے سن لوک؟ بڑے اونا ہی پکایا جاندا سی جنی ضرورت ہوندی سی۔ آٹا وی تہاڈا دو ٹائم the گنھیا جاندا سی کہ دو تن ٹائم آٹا وی تازہ عورتاں گنھدیاں سن۔ کجھ گھراں وچ تے اس طرح ہوندا سی کہ صبح ناشتہ رج کے کھا لینا، پرونٹھے شرونٹھے سب نے، اور کی کہندے، صبح اٹھ کے سویرے سویرے ساجرے آٹا گنھیا جاندا سی، مدھانی پھردی سی تے بھئی بچے ناشتہ کردے سن مکھناں دے تے دیسی گھیواں دے پرونٹھے۔ فیر کجھ روٹیاں پکا کے نا چنگیر چ رکھ دتیاں جاندیاں سن کہ بھئی دوپہرے بچے ایداں دوڑدے دوڑدے، ساریاں نوں بھکھ لگنی اے، تے جیہنوں بھکھ لگے گی اوہ کڈھ کے اچار دے نال کھا لے گا۔ اور فیر جیہڑا شام the time ہوندا سی، فیر دوبارہ توں عصر دے ٹائم تے کھان پکان دا سلسلہ شروع ہوندا سی اور سارے مصالحے وی گھر ہی پیسے جاندے سن اور سب کجھ گھر ہی، تے اوہ فیر کھانا تیار ہوندا سی۔ تے اس طرح زیادہ تر دو ٹائم روٹی آٹا گنھیا جاندا سی اور کی کہندے نیں، نال سالن پکدا سی، روٹی تازی پکدی سی۔ تے اوس زمانے چ فیر جیہڑا سالن بچ جاندا سی رات نوں، اوہنوں بڑا فیر عورتاں وچاریاں کوئی دوپٹے دے نال بنھ کے نا، ململ دا کوئی کپڑا یا پرانا کوئی دوپٹہ رکھیا ہوندا سی عورتاں نے، تے اوہ جیہڑی کپڑے پھولن والی تار ہوندی اے نا، اوہدے اپر بنھ دیندے سن۔ تھوڑا جیہا دیچکی دا ڈھکن ہٹا دینا تے اوہنوں اتے بنھ دینا تاکہ نیچے کوئی جانور وغیرہ بہہ نہ پاوے۔ تے اوہ ہوا پیندی رہندی سی تے رات، پر صبح اٹھدے ہی سب توں پہلے تار توں لاہ کے اوہنوں گرم کیتا جاندا سی۔ اوہدا طریقہ، ٹرک ایہہ ہوندی سی کہ اوہنوں گرم کر لو تاکہ خراب ہون توں بچ جاوے۔ یا فیر ٹوکرے ہوندے سن وڈے وڈے، اوہ ٹوکرے اپر مودھے مار دتے جاندے سن، پر دیچکی دا ڈھکن تھوڑا ضرور لوز کیتا جاندا سی تاکہ ہوا جاندی رہوے۔ بالکل بند رہے گا نا تے خراب ہو جائے گا۔ تے کنے سیانے لوک سن کہ چھوٹے، اوہ اپنی اس ٹرکس دے نال چیزاں نوں بچا وی لیندے سن، فیر اوہناں نوں کھاندے وی سن۔ فیر اس طرح کی کہندے نیں، سالن گرم کر کے تے استعمال کر لیندے سن سویرے ناشتے وچ۔ بہت گھٹ ہوندا سی کہ اج تک سالن پکیا ہویا کل رات کسے نے کھادا ہووے، کیونکہ اینا بچدا وی نہیں سی۔ اک تے پہلی گل اے کہ ٹبر ہوندے سن ماشاءاللہ بڑے ساری، جوائنٹ فیملی سسٹم ہوندا سی تے مک جاندی سی چیز، اینی بچدی نہیں سی۔ لیکن ایہہ وی جے تھوڑی بہت بچ گئی اے اوہ فیر صبح ناشتے وچ کم آ جاندی سی کہ چلو بھئی ناشتہ دے نال فیر کچھ پراٹھے ہو گئے، کچھ ایہہ ہو گیا، کچھ انڈے بنا لئے تے چلو بھئی سب نے ناشتہ کر لیا۔ اور سب توں زیادہ مزہ آندا ہوندا سی نایاب زمانیاں وچ، جنہاں زمانیاں چ فیر مکی دی روٹی جیہڑی ہوندی اے نا، اوہ، کی کہندے نیں، بھور کے تے فیر دہی چ سویرے لوک کھاندے سن۔ رات دی جیہڑی مکی دی روٹی بچ جاندی سی نا، اوہ دہی چ بھور لینی، اوہ فیر اوہ کھانی سویرے، اینا ٹیسٹ آندا سی اس چیز دا، بڑا زبردست۔ میں ہن پنجاب وی گئی پچھلے سال تے میں اوہ کھادی مکی دی روٹی ساگ، بڑے عرصے بعد کھادا، لیکن ایویں کہ میں فیر دہی چ بھور کے فیر وی نہیں کھا سکی۔ بہت مزیدار لگدی اے۔ ساڈے بچپن دی یاداں وچوں ایہہ وی اے کہ کچھ لوک شکر وی وچ پا لیندے ہوندے سن، لیکن مینوں سادہ ٹیسٹ اچھا لگدا وے۔ اس طرح فیر سادے زمانے سن، خوراک اوہی استعمال ہوندی سی جیہڑی گھر پکدی سی۔ باہر دا تے ظاہر سوال ہی نہیں سی نا کہ کوئی، نہ علاقیاں چ دکاناں سن، نہ کچھ۔ عورتاں گھر وچ ہی بناندیاں ہوندیاں سن، جیہڑیاں سیویاں تک گھراں چ بنائیاں جاندیاں سن۔ ایہہ جیہڑے اسیں نوڈلز لے کے آنے آں، پکانے آں، تے ایہہ جیہڑا سپیگٹی بنانے آں تے مختلف چیزاں، ایہہ ساریاں چیزاں عورتاں گھراں چ ہی بناندیاں سن۔ سیویاں والی وی اک مشین ہوندی سی، اوہ فیر اوہنوں آٹے نوں کر کے فیر اوہ چوں کڈھنا، جیویں قیمہ مشین ہوندی سی، اوہنوں ہتھ نال اوہنوں چلایا جاندا سی۔ اوہ لمیاں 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 سیویاں جیہیاں نکلدیاں آندیاں سن، فیر اوہناں نوں منجیاں تے وچھا دتا جاندا سی سکن واسطے۔ فیر جو سک جاندیاں سن تے اوہناں نوں فیر تھوڑے چھوٹے پیس چ توڑ کے اک برتن چ پا کے رکھ دتا جاندا سی۔ چھتیاں بنیاں ہوندیاں سن، پڑچھتی وی کہندے سن، چھتیاں دا لفظ وی ہوندا سی۔ پڑچھتیاں تے سوہنے برتن لگے ہوندے سن کہ اوہ دیچکے، پراتاں، وڈے وڈے برتن جیہڑا اوہ اک کسے وی گھر وچ کوئی ایسا کمرہ ضرور ہوندا سی جے پڑچھتی تے برتن لگے ہوندے سن۔ اوہ فیر اوتھوں اوہدے وچ پا کے رکھ دتا جاندا سی۔ جدن وی سیویاں دا دل کرنا اے، چلو جی گھر دی، اوہنوں سیویاں وٹن والے نوں کہندے سن، جیہدے نال سیویاں بندیاں سن مشین نوں، گھوڑی، اوہ گھوڑی ہوندی سی۔ اوہ گھوڑی وچاری جیہڑی اوہ سیویاں بنا کے دے دیندی ہوندی سی لوکاں نوں۔ تے اوہ فیر اس طرح لوک گھراں چ سیویاں بنا کے رکھدے سن۔ کچھ پوٹے والیاں سیویاں ہوندیاں نیں، اک آٹا گن کے اوہدے چ تھوڑا کلر مکس کیتا جاندا اے اور اک اک دانا اس اس طرح کر کے نا، اس اس طرح کر کے ہتھ دا ایسا کری دا نا، تھوڑا جیہا ول پے جاندا اور چھوٹا جیہا چاول دے دانے وانگر اوہ سوئیاں ہوندیاں نیں، پر اس طرح کر کے تھوڑا جیہا ٹوئسٹ کرنا، اوہ ایسا کر کے نا انگڑائی لے رہی ہوندی اے، سمجھو جیویں کوئی حسینہ انگڑائی لیندی اے نا، اس طرح اوہ سیویاں وی انگڑائی لے رہیاں ہوندیاں نیں، تے اوتھے وچاریاں فریز ہو جاندیاں نیں۔ اوہنوں فیر چھابے چ پا کے رکھ دتا جاندا سی۔ فیر اوہ اس طرح گھراں وچ ہی چیزاں بنا کے نا، سیویاں تے چیزاں، کوئی مہمان آندا سی، اوہدی وی تواضع ہوندی سی کہ سیویاں کڈھو جی، چلو سیویاں پکا لو، دودھ سیویاں پکا لو، سادیاں سیویاں پکا لو۔ اوہ سیویاں وی گھر ہی بنائیاں جاندیاں سن۔ تے اوہ کی کہندے نیں، دہی وی جمانا اے تے گھر جمانا وے، رات نوں دہی جم جانا، سویرے اٹھ کے جیہنے کھانا اے تازہ۔ لیکن اوہ زمانے ایسے سن کہ عورتاں مشقت کردیاں سن تاں بچیاں دے جیہڑا نا، اچھی بچیاں نوں ڈائٹ اور اوہ ملدی سی، اچھا فوڈ کھان نوں ملدا سی کہ عورت سارا دن کم کردی سی عورت، کہ اوہنے جانور وی سنبھالنا وے، اوہنے گھر چ آٹا وی گنھنا وے، اوہنے بھانڈے وی دھونے نیں، اوہنے کرنا، لیکن اوہ اپنے ہر کم وچ اینی پرفیکٹ، اوہ زمانہ سی، عورتاں اینیاں پرفیکٹ سن کہ مینوں سمجھ نہیں آندا کہ اوہ کس طرح مینج کردیاں سن۔ اور فیر کہندے نیں کوئی وی انسان جوان ہون چ نا، جدوں کوئی جوانی آندا وے تے اوہدے باپ جیہڑا وی باہر توں بھج سڑیا ہوندا اے تے ماں چلھے اگے سڑدی اے، تے اوہ سڑ سڑ کے ماں پیو تے فیر بچے پرورش ہوندے نیں۔ تے اس طرح فیر کی کہندے نیں، بچیاں نوں کیتا جاندا سی، اوہناں دی من پسند چیزاں ماواں پکا کے دیندیاں سن۔ کنے وی افراد نیں، لیکن ایہہ وے کہ فیر کسے نہ کسے دی پسند دے حوالے نال کوئی نہ کوئی چیز بندی ضرور سی۔ اور فیر جدوں کوئی اچھی چیز بندی سی تے ضرور پڑوس چ بھیجی جاندی سی کہ بھئی آس پڑوس چ دو چار گھراں چ بھیجو۔ اس طرح آپس چ جیہڑا لوک گھراں چ ہی رہندے سن، سادہ رہن سہن، ویہڑے وڈے وڈے ہوندے سن۔ تے اماں دسدے نیں، اماں کہندے نیں کہ جدوں وی کوئی گھر بنایا جاندا سی نا، جدوں وی کوئی گھر لین دا، بھئی ایہہ اسیں ٹکڑا لے لیا، ہن اسیں ایہدے تے گھر بنانا وے، اماں کہندے سن سب توں پہلے سوچیا جاندا سی کہ اس گھر چ جدوں فوتگی ہونی اے تے فیر کی منظر ہوئے گا۔ اس حساب دے نال گھر دا دروازہ ڈیزائن کیتا جاندا سی کہ بھئی مرنا وے، بوہے چوں منجا نکلنا وے، جنازہ نکلنا اے ایتھوں، تے اوہ دروازہ تھوڑا چوڑا رکھو۔ فیر کی کہندے نیں، لوکاں نے آ کے بیٹھنا اے، ویہڑا ایڈا کھلا ہونا چاہیدا۔ پچھے کمرے پے جاندے سن، لیکن سب توں پہلے لوک کی یاد رکھدے سن؟ موت نوں، کہ موت آنی آنی ایتھے تے رہن والیاں نوں، تے اس نوں یاد رکھیا جاندا سی۔ اس حساب دے نال دروازے ڈیزائن کی کرنے سن، لیکن اوہ سائز اوہناں دا اوہ رکھیا جاندا سی کہ ایتھوں منجا نکلنا۔ ایہہ مینوں اماں سناندے ہوندے سن گلاں۔ تے اوہناں دیاں سنائیاں ہوئیاں گلاں فیر۔ اور سب توں پہلے اک گھر چ اک بوٹا لایا جاندا سی کہ اک بوٹا لا دیوو تاکہ اوہدی چھاں چ بیٹھاں گے۔ تے اوہ ایہہ بڑا لازمی ہوندا سی۔ تے بوٹے دا تے مینوں وی پتہ وے کہ ساڈے وی اس محلے چ تقریباً ہر گھر چ اک نم دا بوٹا ہوندا سی۔ چھوٹا ہووے، وڈا ہووے، لوک بوٹا ضرور لا دیندے سن کہ ماحول نوں صاف کرے گا، صاف ستھری ایہدے نال ہوا ہوئے گی۔ اور اج دیکھو کس طرح سائنس ثابت کر رہی اے کہ درخت لاؤ، درخت اگاؤ اور تاکہ تسی صاف ستھرے رہو، تہاڈی ماحول صاف ستھرا ہووے۔ لیکن اس زمانیاں چ حالانکہ لوک اینے زیادہ پڑھے لکھے نہیں سن، فیر وی بوٹا لان نوں ترجیح دیندے سن، اوہدیاں چھاواں چ بیٹھدے سن، بچے پینگھاں جھوٹدے سن اوہناں بوٹیاں تے، تے عورتاں تھلے بہہ کے سلائیاں کڈھائیاں کردیاں سن تے فیر اپنا کہ سبزیاں کٹنیاں۔ وڈے وڈے ویہڑے نیں تے جے سردیاں نیں تے اوہی منجیاں کھچ کے دھپ چ کر لئیاں جاندیاں سن۔ اس طرح سادہ طرز زندگی سی اور اوہ طرز زندگی وچ دو چیزاں بڑیاں اہم سن۔ لوک ملدے جلدے تے آپس ہیگے ای سن۔ اک گھر دا ہوندا سی ویہڑا، اوہدے وچ ہوندی سی منجی۔ ایہہ دو چیزاں جیہڑیاں نیں اینیاں لازم و ملزوم سن نا تہاڈے واسطے کہ کمرہ اک وی ہوندا سی، سر جاندا سی، پر ویہڑا تے منجیاں بس اوہدے تے فیر کوئی محلے دار آ گیا، آ جاؤ بیٹھو جی، گپ شپ چل رہی اے تے چاہ پینی اے، روٹی وی کھا لینی اے۔ مہمان وی آ گئے نیں، اوہناں نے اوہناں منجیاں تے بیٹھ جانا وے تے ویہڑا ضرور ہوندا سی کہ ویہڑے چ ای بیٹھنا وے۔ فیر اوہ کمریاں وچ تے لوک سردیاں نوں ای جاندے سن۔ میں تہانوں دساں کہ جدوں سردی ہوندی سی، ظاہر اے اوہ سردیاں دے راتاں تے فیر لوکاں نے فیر تے اندر جانا ای اے، ورنہ کمریاں وچ بس فیر صفائی سفوئی کر کے عورتاں دا زیادہ بیشتر ٹائم اوہناں ویہڑیاں چ گزردا سی کہ چلھا چونکا پئیاں کردیاں نیں، جھاڑو پئیاں پھیردیاں نیں، کپڑے اک پاسے پئیاں دھوندیاں نیں تے کوئی بچیاں نوں نوایا جا رہیا، نوا کے وی بچے ویہڑیاں چ ای بیٹھے نیں، بچے ویہڑیاں چ کھیل رہے نیں۔ ویہڑا بڑا لازمی ہوندا سی۔ ہن ساڈا رہن سہن ایسا ہو گیا وے کہ ویہڑے ساڈے گواچ گئے نیں، اوہ منجیاں گواچ گئیاں نیں۔ ہن بہت کسے نے کوئی منجی کوئی رکھی ہوئے گی، کسے اک پاسے رکھی اے، اوہناں دے بیڈ آ گئے نیں، اچھے اچھے گدے آ گئے نیں، لیکن اوہ ساڈیاں چیزاں جیہڑیاں نایاب چیزاں سن، اوہ گواچ گئیاں نیں۔ اس نایاب زمانیاں دا اسی ذکر تے کردے ای رہواں گے۔ میں طوالت توں بچن واسطے فیر اسی اک موضوع، تسی بلکہ مینوں جدوں کمنٹ کریو تے ضرور مینوں دسیو کہ اسی کیہڑے موضوع دے حوالے دے نال گل کریے۔ تے باقی ایہہ وے کہ جیہڑا تسی کل مینوں بہت حوصلہ دتا تہاڈے کمنٹس نے، یقین منو کہ میں کل اس طرح ہو سکدا، لیکن میں اپنے آپ نوں فیر بہلایا وی، سمجھایا وی، تے تہاڈا ساریاں دا ساتھ مینوں بڑا چنگا لگدا وے۔ جدوں وی میں کوئی افسردہ ہونی آں، اج وی میرا کوئی دل دا موسم جیہڑا اے نا اندروں افسردہ ای اے۔ دل تو میرا اداس ہے ناصر، شہر کیوں سائیں سائیں کرتا ہے۔ تے دل تے اکثر تہاڈا اداس ہو جاندا وے۔ تے فیر تسی تے اس اداسی نوں ختم کرن واسطے میرا دل کر رہیا سی میں باہر نکل جاواں، گلاں کردی کردی تہاڈے نال لمیاں روٹاں تے پے جاواں۔ پر ہو نہیں سکیا، موسم دی وجہ دے نال نا میں نہیں کر سکی۔ تے چلو کوئی گل نہیں، اسی لمیاں روٹاں تے نہیں پئے تے کوئی گل نہیں، پر اسی تہاڈے نال گل تے کر رہے آں نا۔ فیر کل پرسوں موسم ٹھیک ہوئے گا تے اسی ضرور جاواں گے۔ تے فیر ملنے آں تہاڈے نال اک نویں گل دے نال، نویں یاد دے نال۔ تے تسی سارے جیہڑا نا، کی کہندے نیں، میرے بڑے اچھے دوست ہو، میں تہاڈا دل دی گہرائیاں دے نال تہاڈا شکریہ ادا کرنی آں۔ اللہ حافظ تے رب راکھا۔ ایہہ دیکھ لو بئی، ہن اسی مزے لے لے کے کھان لگے جے کھانا۔ شام دے 6 وجے نیں اور تسی دیکھو رات کنی پے چکی اے، بالکل نھیرا گھپ گھیرا ہو گیا وے۔ اور ایتھے 6 وج کے کچھ منٹ تے ہن مغرب the time شروع ہو گیا۔ ہلکی، بہت ہلکی جیہڑی نا پھوہار لتھی ہوئی اے، بہت معمولی جیہی، اور ٹھنڈک خاصی اے۔ اور ایدھروں وی دیکھ لو، ہو کا عالم اے۔ اور ساڈی شوقینی دیکھ لوو، اسی رافع ہاؤس چلے آں، اوتھے میں جا رہی آں، لیکن اس ٹائم میں کدی وی ویسے نہیں گئی آں، کیونکہ ذرا دن دی روشنی چ ای چلی جانی آں، پر اج کل جیہڑا وے، روشنی خاصی جلدی ختم ہو رہی اے۔ تے اسی چلدے جا رہے آں جی۔ دیکھ لو، ٹھنڈا ٹھنڈا ویدر تے اندھیری راتوں میں سنسان راہوں پر ایک مسیحا نکلتا ہے، جسے لوگ شہنشاہ کہتے ہیں۔ اللہ معافی بھئی، ایتھوں تے ایسا ڈر پیا لگدا، بھوت بنگلہ، جیویں بھوت بنگلے وچ نا ہارر ویڈیوز دیکھنے آں، اس طرح دا سین اے۔ کوئی شے پئی نظر نہیں آندی۔ تے میں تے بھئی بڑی احتیاط نال چل رہی آں، صرف تہانوں دکھان واسطے میں تھوڑا جیہا کیمرہ آن کر لیا سی کہ دیکھو کنی جلدی، ورنہ ایتھے 9 بجے تک جیہڑا نا دن چڑھیا ہوندا گرمیاں وچ، تے 9 توں بعد جیہڑا سورج غروب ہوندا 9:30 بجے۔ اور ہن دیکھو کی ٹائم ہے، 5 بجے ایتھے غروب ہو جاندا ہے سورج۔ تے میں تے خیر اس توں بعد نکلی آں۔ اور تسی دیکھو کنی خاموشی ہے، کوئی بندہ بشر تہانوں باہر نظر نہیں آئے گا سوائے میرے۔ پورے انگلینڈ وچ تہانوں بس اک ہی، مینوں لگدا ہے ساڈے لاگ اک خوار تہانوں نظر آ رہی ہوئے گی جیہڑی ایس ویلے باہر نکلی ہے۔ ورنہ لوک آرام نال اپنے گھراں چ بیٹھے نیں، دبک کے نا بیٹھے ہوئے نیں۔ تے چلو جی، اسی چلدے آں۔ اوہ ہو ہو ہو، توبہ توبہ، بڑی سردی ہے۔ میں بھالو والا کوٹ تے پایا ہویا وے، پر ایہہ وے کہ فیر وی خاصی ٹھنڈک ہے، لیکن میں گلوز پانا بھل گئی کہ میں گلوز پا لیندی نا تے اوہ صحیح سی۔ اوہ اینا استعمال چ نہیں آندے گلوز، رکھے تے ہوئے نیں، میں تلاش کر کے کسے دن رکھاں گی، کیونکہ ایسے ٹائم تے باہر نکلنا پے جائے نا تے فیر جیہڑا گلوز کم آ جاندے نیں۔ تے دیکھ لو جی، کنی خاموشی ہے، سناٹا، اکا دکا سامنے گاڑی نظر آ رہی ہے، ورنہ بس کہندے ہو ہو کا عالم ہے۔ تے ایتھے ایہہ جیہڑی اس سائیڈ تے گاڑی کھڑی ہے نا، ایہہ جیہڑا ایتھے، ایہہ پہلے بڑا اچھا اک گیرج سی گاڑیاں دا۔ تے ایتھے جیہڑے نا اوہ ساری گڈیاں وڈیاں لوک ٹھیک کراندے سن، پہیے وغیرہ چینج کرانے، ویل جیہڑے چینج ہوندے سن، تے بڑا اچھا سی کہ نویں وی مل جاندے سن، ریپیئرنگ وی ہو جاندی سی۔ تے اوہناں نال آندے جاندے اوہناں نال ملاقات وی ساڈی ہوندی سی۔ بس اچانک ہی اوہناں دی 3-4 سال پہلے ڈیتھ ہو گئی۔ ایتھے کم کردے کردے ہی اوہناں دے نا ہارٹ اٹیک ہویا۔ اوہ جد تک ایمبولینس آئی اوہ گئے، پر اوہ جانبر نہ ہو سکے۔ تے ہن دیکھو کیسا سناٹا پیا وے۔ تسی دیکھو، اوہی جگہ وے، کتھے اینی رونق ہوندی سی، گاڑیاں آندیاں سن، لوک ٹھیک کروان آندے سن، جدوں وی لنگھدے سن، بہت اچھے سن، اوہناں نال ملاقات ہوندی سی، سلام دعا ہوندی سی۔ لیکن ہن تسی دیکھو کہ سنسان پیا ہے۔ کہ انسان دیکھو دنیا توں چلا جاندا ہے، اپنے آپ نوں جیہڑا اسی ضروری سمجھنے آں کہ ساڈے توں بغیر شاید دنیا چلنی نہیں ہے، لیکن دنیا تے چلدی رہندی ہے، دنیا تے نہیں رکدی ہے۔ بس ایہہ وے کہ انسان ہی اک دن چلا جاندا ہے۔ ساماں ہے 100 برس کا، پل کی خبر نہیں۔ اسی اینا جمع کردے رہنے آں دنیا دا اسباب، پر اک لمحے دی خبر نہیں ہوندی کہ اسی، کی کہندے نیں، ایتھوں کس ویلے دنیا توں رخصت ہو جانا وے۔ تے ساڈے بڑے سیانے کہندے ہوندے سن کہ بھئی، جیہڑا تہاڈا تے اوہی اے جیہڑا تسی نال لے کے جانا، باقی تے دنیا دا مال تے تسی دنیا چ ہی چھڈ جانا۔ تے اپنا کی اے؟ اپنا ایہی اے کہ چنگا بول، کوئی ہتھ دا دتا ہویا چیز، اپنے ہتھ نال جو تسی کر جاندے ہو نا، جو کسے نال اچھا بول بول جاندے ہو، جو کسے دے نال تسی، کی کہندے نیں، نیکی کر جاندے ہو، کوئی چھوٹی چھوٹی نیکی یا بڑی توں بڑی، جو اللہ توفیق دیندا وے، اوہ تسی کر لیندے ہو نا، بس اوہی تسی نال لے کے جاندے ہو۔ باقی مال اسباب، ایہہ ساریاں چیزاں نا ایتھے ہی رہ جاندیاں۔ ہتھ میرے شدید ٹھر گئے نیں، ایسا ہو گیا فریزنگ جیویں ہو گیا، اور نزلہ وی حلق وچ ڈگن لگ پیا وے۔ تے میری شوقینی دی انتہا دیکھو۔ ٹر جانا اے چھڈ کے یارو، ہسدا وسدا ویہڑا۔ چار دناں دے میلے ایتھے، جوگیاں والا پھیرا۔ او بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، بندیا مٹی دیا، او بندیا مٹی دیا، پورا پورا تول۔ او بندیا مٹی دیا، او سچا سچا بول۔ توبہ توبہ، مینوں تے شدید قسم دا نزلہ نال ہی شروع ہو گیا وے۔ بڑی ٹھنڈک ہے بھئی۔ چلو فیر تہاڈے نال ملنے آں، ہن اسی ملاقات کرنے آں۔ دیکھو دیکھو، تہانوں میرے سوا کوئی رستے چ کوئی بندہ، کوئی بشر، کوئی نظر نہیں آیا ہوئے گا۔ اینا 6 بجے ایہہ عالم ہو گیا وے، تے رات دا عالم کی ہوئے گا، تے کوئی تہانوں نظر نہیں آ رہیا۔ یہ عالم شوق کا دیکھا نہ جائے۔